پاک زینب نبی بیٹے، پاک زینب نبی بیٹے، قبول کر لو سلام میرا، شمع نبی گھر دے، شمع روشن نبی دے گھر دے، قبول کر لو سلام میرا، قبول کر لو سلام میرا، سلام میرا، سلام میرا، شمع روشن نبی دے گھر چوں، شمع روشن نبی دے گھر دے، قبول کر لو مظہر اللہ دے، نور دا نبی میرا، سونا آپ سرکار تو بات کوئی نہیں، قسم رب دی میرے حضور ورگی کسے نبی دی یال تے جاتے کوئی نہیں، قسم رب دی میرے حضور ورگی کسے نبی دی یال، یال تے جد کوئی نہیں، مظہر اللہ نور دا نبی میرا، نبی میرا، نبی میرا، مظہر اللہ دے نور دا نبی میرا، سونا آپ سونا آپ سرکار تو بات کوئی نہیں، قسم رب دی میرے حضور ورگی کسے نبی دی یال تے جاتے کوئی نہیں، تے جڑایو سپے پچھوں عیب لپے، او دے نال دا
سرکار قابل قدر دوستوں واجب الاحترام بزرگوں نوجوانوں سیدہ طیبہ طاہرہ راکعہ ساجدہ حضرت سیدہ زینب بنت محمد عربی سلام اللہ علیہ میرے نبی پاک علیہ السلام دی سب تو بڑی بیٹی سیدہ زہرا پاک دی ہمشیرہ آپ دی عظمت اور شان تے جنہ وقت ملیا انشاءاللہ بس میں نے لطف آ گیا سی میرے کو کلام کوئی نہیں سی میں رستے میں جاندیا کوئی دو کو مصرے ہوتے سیدھے کیتے تھے ایک وچ ربائی اتھے بیٹھے ہیں سیدھی کیتی میں کہا چلو بنت رسول اللہ دی بارگاہ دے اندر ہدیہ کی پیش کرنے ہیں دعا کرنا اللہ ساڈی اس حاضری نو روز حشر پہاڑاں جنہ ثواب کر کے نعم البدل عطا فرمائے اللہ کریم نے فرمایا کہ نماز یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا ایدہ ترجمہ تو تانوں یاد ہو گیا کیونکہ محرم الحرام گزریا کہ نبی دے گھر والے اللہ تے ہی چاہندا ہے تواڈے تو پلیتی نو دور ہی رکھے تے تانوں خوب ستھرا کر دے اہل البیت نبی دے گھر والیاں وچ نبی دی ساری اولاد موجود ہے نبی دے گھر والیاں وچ بولو ساری نبی پاک علیہ السلام دی اولاد پاک حضرت خدیجہ الکبریٰ ام المومنین دے نال میرے نبی پاک علیہ السلام دا جدوں نکاح ہویا نا 25 سال امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی عمر شریف سے 25 سال عمر شریف امام الانبیاء دا نکاح ہویا ٹھیک 5 سال تو بعد جدوں آقا علیہ السلام دی 30 سال عمر شریف ہوئی اے سب تو بڑی بیٹی سیدہ زینب آپ دی ولادت ہوئی آپ نے اس دنیا دے اندر عالم اجسام اندر عالم شہادت اندر آپ نے آنکھ کھولی سیدہ زینب سلام اللہ علیہا حضرت خدیجہ الکبریٰ دی چونکہ سب تو بڑی بیٹی سی جدوں بڑیاں ہویاں یہ بیٹی بڑی ہوئی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی حضرت خدیجہ الکبریٰ نے آقا علیہ السلام دی بارگاہ عرض کیتی سنیا میں چاہنی ہاں میرا بھانجا ہے ابو لاس بن ربی اے میں اپنی بیٹی دا نکاح اپنے بھانجے نال نہ کر دیا سکیاں دو بہناں سی حضرت خدیجہ الکبریٰ اور آپ دی ایک اور بہن سی اے ابو لاس انہاں دے وچوں سی بھانجا سی حضرت خدیجہ الکبریٰ دا آقا علیہ السلام دی طبیعت مقدسہ ایسی سی کہ حضرت خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا ام المومنین آپ دی کدی آپ نے گل نہیں سی ٹالی رستے میں کدی رکاوٹ نہیں سی بنے آپ نے اگر کوئی مشورہ دیتا تے آقا علیہ السلام اس نو فوری طور تے قبول فرما لیا کرتے سی حضرت خدیجہ الکبریٰ دا اسلام دے واسطے قربانیاں بڑیاں سن اسلام دے واسطے قربانیاں بڑیاں سن نبی پاک علیہ السلام دیاں سی کہنے نا 4 بیٹیاں تے بعض لوگاں دے ذہن وچ تھوڑی تھلی مچ جاندی کہ یار اسی تے ہن تک یہی سنتے رہے ہیں کہ سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا ایک ہی بیٹی ہے اور شیعہ علماء تے نہیں بلکہ ذاکرین آج کل موجودہ دور دے اکثر عوام الناس اپنے مسلک تو یا اپنے موقف تو آگاہ کردے نے کہ ویکھو جی یہ جڑیاں 3 بیٹیاں اہل سنت و جماعت کہندے نے سیدہ زینب رقیہ اور ام کلثوم اے سرکار دیاں سگیاں بیٹیاں نہیں اہل تشیع دی کتاب اصول کافی چوٹی دی کتاب مصادر چوں سب تو پہلی کتاب حدیث دی اور اہل تشیع دے ہاں عظیم چوٹی دا محدث بلکہ جنہوں کے سکت الاسلام کہندے نے محمد بن یعقوب کولینی اونا اصول کافی دے اندر اس بات کا اعتراف بھی کیتا اور درج بھی کیتا کہ نبی پاک علیہ السلام نے حضرت خدیجہ الکبریٰ نال نکاح فرمایا اور آپ دے وچوں آپ دیاں 4 بیٹیاں سن سیدہ زینب سیدہ رقیہ سیدہ ام کلثوم اور سیدہ فاطمہ الزہرا اور شیعہ عالم 4تھی صدی ہجری دا شیخ صدوق یہ بھی عظیم و شان عام مولوی نہیں انہاں دے ہاں بہت بڑا اہل تشیع دے ہاں
اینو محدث منیا جاندے ہے شیخ صدوق نو انہیں اپنی کتاب الخصال دے اندر انہاں لکھیا کہ حضرت خدیجہ الکبریٰ دیاں 4 بیٹیاں سی جنہ دے وچوں سیدہ زینب، سیدہ رقیہ، سیدہ ام کلثوم اور سیدہ فاطمہ الزہرا، اور انہاں دا شیعہ مجتہد اپنی کتاب حیات القلوب دے اندر ملا باقر مجلسی نے بھی لکھیا بے شمار کتاباں دے اندر وقت دی نزاکت دے پیش نظر زیادہ کتاباں نہیں کھنگال پایا، یعنی چوٹی دے جڑے انہاں دے محدثین نے انہاں اپنی کتاباں دے اندر یہ بات لکھی، اور قرآن مجید فرقان حمید نے فرمایا یا ایھا النبی قل لازواجک وبناتک، قرآن مجید فرقان حمید نے لفظ بنات نبی پاک علیہ السلام دیا بیٹیاں واسطے استعمال فرمایا سورۃ الاحزاب کے اندر۔ اللہ فرماندا یا ایھا النبی قل لازواجک وبناتک ونساء اپنی ازواج نو، اپنی بنات نو، تے نساء المومنین ساریاں مومن عورتاں نو یہ کہہ دے۔ یہ جڑا لفظ بنات ہے نا یہ بنت دی جمع ہے، ایک واحد ہوندا ہے، ایک تثنیہ ہوندا ہے، ایک جمع ہوندا ہے، یہ تنہ تو شروع ہوندا ہے۔ قرآن مجید فرقان حمید کے اندر یہ آیا مبارکہ اس بات کا استدلال پیش کر دی ہے کہ نبی پاک علیہ السلام دیا بیٹیاں تنہ تو تھلے نہیں سی، کم از کم 3 تے ہاتھے یہ تے جمع دا سیگا استعمال ہوتا ہے۔ اگر نہیں جی امت ساری دیاں جنیاں بھی بچیاں تے عورتاں ہوندیاں نے اعتراض ہوندا ہے وہ نبی دیاں تیاں ہی ہوندیاں نے، اس واسطے تھی تے ایک ہی سی لیکن قرآن نے جمع دا سیگا اس واسطے استعمال کیتا۔ میں کہا اگر ساری امت دیاں عورتاں نبی دی بیٹی دے طور تے اگر قرآن مجید نے اعلان کرنا سی تے نساء المومنین لگے کیوں آکھیا؟ ساریاں مومن عورتاں دا الگ ذکر ہے، نبی دیاں ازواج دا الگ ذکر ہے، نبی دیاں تیاں دا الگ ذکر ہے، نساء المومنین دا الگ ذکر ہے، بیویاں دا الگ ذکر ہے۔ جدو بنات دی گل لئی تو پتہ لگیا نبی پاک علیہ السلام دی بیٹی ایک نہیں، 2 نہیں، 3 تو اتے اتے نہیں، بولو 3 تو امام الانبیاء دے غلام تیرے تے میرے نبی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی بیٹی حضرت خدیجہ الکبریٰ دی بیٹی، تیرے تے میرے نبی نے جدو نکاح فرمایا حضرت خدیجہ الکبریٰ دے نال اے بیٹی سیدہ زینب، تیرے تے میرے نبی دی عمر شریف 30 سال دی عمر دے اندر رب کائنات نے اے بیٹی عطا فرمائی جدا نام زینب ہے۔ زینب دا ایک معنی خوشبودار درخت، زینب دا دوجا معنی خوبصورت، اے دا تیجا معنی ہے زین اب، زین دا معنی زینت، اب دا معنی پاپ، یعنی باپ دی زینت، باپ دی خوبصورتی۔ امام الانبیاء تیرا تے میرا نبی اپنی اس بیٹی نال بڑا پیار فرماندے، بڑی محبت فرماندے۔ حضرت خدیجہ الکبریٰ نے عرض کی تھی یا رسول اللہ یا حبیب اللہ مدینے دے تاجدار میں چاہنی ہوں اے جڑی میری بیٹی ہے میرا جڑا سگا بھانجا ہے ابو لاس بن ربی او دے نال نکاح ہو جائے۔ امام الانبیاء فرمایا ٹھیک ہے انجی ہوے گا۔ اعلان نبوت تو پہلے ہی، اعلان نبوت تو پہلے ہی سیدہ زینب دا حضرت خدیجہ الکبریٰ دے سگے بھانجے حضرت ابو لاس بن ربی انہاں دے نال نکاح ہو گیا۔ جدوں اعلان نبوت ہویا امام الانبیاء نے نبوت کا اعلان فرمایا، جویں حضرت خدیجہ الکبریٰ نے کلمہ پڑھیا ایسے طرح ام المومنین دی بیٹی سیدہ زینب بھی امام الانبیاء تے ایمان لے آئیوں، اسلام قبول کیتا، لیکن ابو لاس بن ربی اسلام قبول نہ کیتا، لیکن اسلام قبول نہ کرن دے باوجود بھی امام الانبیاء نال محبت ہونجی رہی، امام الانبیاء نال پیار ہونجی رہا، کفار دے نال رغبت نہ رہی۔ آقا علیہ السلام دے نال بڑی محبت فرمان والے، آقا علیہ السلام دے نال بڑا پیار فرمان والے، حتیٰ کہ امام الانبیاء ایک دن ایسا آیا آپ تبلیغ پہ فرمان دینے ادھر شادی ہو گئی حضرت ابو لاس دے نال، ابو لاس بن ربی دے نال شادی ہو گئی۔ ابو لاس نے
نے اسلام نہیں لیا نبی دی بیٹی اسلام لے آئی اجے حکم نہیں سی کہ کافر تے مسلمان دا یعنی نکاح ہو سکدا سی مشرکاں دا تے مسلماناں دا بندہ مشرک ہوے عورت مسلمان ہوے اجے حرام دا حکم نہیں سی آیا اس واسطے نکاح ہو چکیا سی یہ 6 ہجری دے اندر حکم آیا کہ جڑا مسلمان ہے مسلمان دے نال ہی اے او دا نکاح ہو سکدا ہے تے مشرک دے نال او دا نکاح نہیں ہو سکدا پھر کی ہویا ایک دن ایسا آیا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم اسلام دی تبلیغ پہ فرماندے نے اعلان نبوت فرما دیتا صبح تو لے کے دوپہر دا ویلا ہو گیا امام الانبیاء لوگاں نو اسلام دے دلائل پہ دیندے نے توحید دے دلائل پہ دیندے نے رسالت دے دلائل پہ دیندے نے لوگاں نو اللہ دی ہدیت دا اعلان کر کے پہ دس دینے لوگاں نو دس دیو لوگو میرے آقا علیہ الصلوۃ والسلام لوگاں نو اعلان کر کے دس دینے لوگوں میں اللہ دا نبی بن کے آیا ہوں اللہ دا رسول بن کے آیا ہوں صبح دے ویلے تو تبلیغ شروع ہوئی دوپہر دے ویلے تک گفتگو چلتی رہی لیکن کفار مکہ امام الانبیاء تے حملہ آور ہون واسطے تیاریاں پہ کر دینے امام الانبیاء دی مخالفت واسطے تیاریاں پہ کر دینے امام الانبیاء نے ایذا دین واسطے تیاریاں پہ کر دینے لوگوں امام حیثمی نے مجمع الزوائد اندر اس روایت نو کوٹ کیتا اور آپ طبرانی دے حوالے نال کوٹ کیتا کہ حارث بن حارث دا قول ہے کہندا میں اپنے ابا جی دے نال مکے وچ گیا بندے دا نام ہے حارث مجمع الزوائد دے اندر امام حیثمی نے روایت نو کوٹ کیتا بندہ ہے حارث کہندا میرے ابا جی دا نام بھی حارث ہے اسی دوویں مکے وچ گئے امام الانبیاء اسلام دی تبلیغ پہ فرماندے نے تبلیغ اسلام کردیاں دوپہر دا ویلا ہو گیا کافر نبی پاک علیہ الصلوۃ والسلام نو ایذا دین واسطے تیاریاں پہ کر دینے یکا یک ویکھیا ایک نو عمر لڑکی ہے جڑی گھروں باہر نکلی ہاتھ وچ پیالہ پکڑیا ہے پانی دا ایک رومال پکڑیا ہے رومال تے پیالہ لے کے امام الانبیاء دی بارگاہ وچ پریشانی دے عالم وچ آ جاندی ہے اپنے ابا جی نو پانی پیش کر دیے پوچھن والے نے آپس وچ پوچھیا اے بچی کون ہے جڑی گھروں باہر نکل کے ایک کفر دی اس دنیا دے اندر مسلماناں دے نبی نو آ کے پانی پئی پیش کر دیے تے رومال پئی پیش کر دیے دسن والے نے دسیا اے دا نام زینب ہے اے محمد عربی دی بڑی بیٹی ہے اے دا نام زینب ہے آقا علیہ الصلوۃ والسلام دی بڑی بیٹی ہے میرے دسن دا مقصد روایت پیش کرن دا مقصد اے اسلام دی تبلیغ اور جدوں اول میرے آقا علیہ الصلوۃ والسلام عالم کفر نو خطاب فرماندے نا جدوں آقا علیہ الصلوۃ والسلام دی مخالفت کردے ہیں کفار نبی نو ایذا دین واسطے تیاریاں کردے سیدہ زینب اپنے ابا جی دی مددگار بن کے میدان وچ اپنے ابا جی دی غم گسار بن کے اور اپنے باپ نال محبت کردے ہیں باہر آ کے شانہ بشانہ کھڑیاں ہو کے اسلام واسطے مسلماناں واسطے تے مسلمان عورتاں واسطے مشعل راہ بن کے ایک مثال قائم کی تھی کہ جدوں حق دی واری آوے تے باطل دے خلاف جدوں نبی نے پرچم لہرایا تے نبی دی بیٹی سیدہ زینب اپنے ابا جی دی مدد کرن واسطے پانی دا پیالہ لے کے ہاتھ وچ رومال لے کے کہ میرے ابا جی اس کپڑے نال پیشانی بھی پونجھ لین گے نالے پانی بھی نوش فرما لین گے بولو نالے پورا خاندان بنی ہاشم اوتھے بندے ایسے سن جڑے شیب ابی طالب دے اندر ہاشمیاں دے نال اچھا سلوک کردے رہے امام الانبیاء دے پورے خاندان بنی ہاشم دے نال احسانات کردے رہے انہاں نال نیکیاں کردے رہے انہاں بندیاں دے وچوں ایک ابو اللہ بن ربیع اے ہوئی امام الانبیاء دا داماد ہے جڑا سیدہ زینب دا شوہر ہے انہاں کی کرنو جدوں رات دا ویلا ہونا تاریکی ہو جانی کافراں سو جانو ابو اللہ بن ربیع نے اپنے اونٹاں نو کھان پین دے سامان دے نال لدنا تے لد کے اونٹاں نو ایک شیب ابی طالب وال تھوڑا جا نیڑے کر کے آپ پیچھے موڑانا تے اونٹاں نے اندر کانٹی اندر چلے جانا تے اوتھے خوراک ہاشمیاں تک پہنچ جانی امام الانبیاء دے نال اچھا سلوک کردے رہے اجے اسلام قبول نہیں کیتا میں دسنا چاہنا اسلام قبول نہیں کیتا لیکن ہاشمیاں دے نال اچھا سلوک کردے رہے اسلام دے نال اچھا سلوک کردے رہے اسلام دے منن والیاں تے احسانات کردے رہے نیکیاں کردے رہے اس گھاٹی دے اندر شیب ابی طالب وچ معصور جڑے بندے نے تے امام الانبیاء دے نال اچھا برتاؤ کردے رہے رات دا ویلا ہوندا حکیم ابن حزام حضرت
خدیجۃ الکبریٰ دا بھی رشتہ دار چچا زاد اے بھی اوتھے جاندا تے جا کے یار کچھ نہ کچھ غذا کسے طریقے نال پہنچا دیندا اس تو علاوہ حکیم بن حزام تو علاوہ ہشام بن عمر دا نام آندا ہے اے بھی شیب ابی طالب دے اندر لے جاندا غذا لے جاندا امام الانبیاء دی بارگاہ وچ غذاواں پہنچاندا میں دسنا چاہنا میرے نبی دے نال اے ابو اللاس بن ربی نے بہت اچھا سلوک کیتا اور شیب ابی طالب دے اندر غذاواں پہنچاندا رہیا جدوں کدی کوئی ویلا آندا امام الانبیاء حضرت ابو اللاس بن ربی دیاں تعریفاں فرمایا کردے انہاں دے کردار دیاں گلاں کریا کردے انہاں دیاں سیرت دیاں گلاں کریا کردے پھر ایک وقت آیا جدوں شیب ابی طالب دی معصوری ختم ہوئی تے دوجی طرف حضرت ابو اللاس بن ربی سیدہ زینب دے جڑے شوہر سن نبی دے جڑے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے جڑے داماد سن اج اسلام قبول نہیں کیتا کافراں نے رل کے جانا ابو اللاس بن ربی دے کول انہاں جا کے کہنا ابو اللاس بن ربی اسی چاہنے ہاں تینوں قریش تے ہاشمیاں دی جڑی لڑکی تے ہاتھ رکھیں اسی تیری شادی کروا دینے ہاں پر نبی دی بیٹی نو اللہ یعذ باللہ تو چھوڑ دے طلاق دے دے یعنی کفار مکہ نے وہ کیڑا حرب ہے جڑا نبی پاک علیہ الصلوۃ والسلام تے اسلام دے رستے دے وچ رکاوٹ پڑن واسطے استعمال نہیں کیتا اسلام تے پانی اسلام دے نال دشمنیاں لین والیاں نے نبی دیاں بیٹیاں نو چھڑوان واسطے طلاق دلوان واسطے یہ کوششاں کیوں کیتیاں کہ نبی دی بیٹی بے گھر ہوے گی شوہر چھوڑ دے گا تے نبی نو ایذا پہنچے گی نبی اسلام دی تبلیغ چھوڑ دے گا ابو اللاس بن ربی نبی دا داماد اجے کلمہ نہیں پڑھیا پر کفار نے اڈی چوٹی دا زور لایا چھڈ دے نبی دی بیٹی بڑیاں بڑیاں حسینائیں تیری بارگاہ دے وچ پیش کرنے لئی تیار ہوں پر داماد مصطفیٰ ابو اللاس بن ربی دی عظمت تو صدقے جاواں آہستہ آہستہ دل دے اندر اسلام دی شمع روشن ہو رہی ہے پر نبی دی بیٹی نو نہ تے چھوڑیا بلکہ کفار مکہ نو اعلان کر کے دسیا پر میں مکے دے کافروں سن لو کہ کدی ہر صورت ممکن نہیں ہے کہ میں زینب اپنی بیوی بنت محمد عربی نو چھڑ دیواں فرمایا دنیا ادھر دی ادھر ہو سکتی ہے زینب بنت محمد عربی میرے نکاح وچ ہی رہے گے نبی دے گھرانے نال پیار کیتا نبی دے گھرانے نال محبت کیتی نبی نال بڑا پیار کیتا پھر جنگ بدر دا موقع آ گیا یار جدوں بدر دا موقع آیا میرے آقا علیہ الصلوۃ والسلام مدینے ہجرت فرما گئے ادھر مکے والے مکے رہ گئے تے مکے دے وچوں کافراں نے جدوں لشکر تیار کیتا لشکر تیار کر کے امام الانبیاء دے نال جنگ کرن واسطے ٹر گئے ایک تے میرے نبی دا چاچا عباس سی دل وچ اسلام دی محبت پیدا ہو گئی سی اسلام دے خلاف لڑے بھی نہیں کسے بھی سیاپی یا مسلمان نو شہید بھی نہیں کیتا لیکن جنگ دے اندر گئے ضرور کیونکہ کفار مجبور کر کے نال لے گئے تے آقا علیہ الصلوۃ والسلام دا چاچا عباس بن عبد المطلب اے بھی جنگ بدر اندر کفار ولوں گئے پر کسے نو شہید نہیں کیتا اوتھے گئے مجبوری دے نال اسی طریقے نال جویں عباس بات جی معاملہ ہے ابو اللاس بن ربی بھی جنگ بدر اندر کفار دی طرفوں گئے ضرور پر کسے مسلمان نے شہید نہیں کیتا مجبوری دے عالم میں گئے جنگ ختم ہو گئی ادھر کفار مارے گئے ادھر مسلمان شہید ہو گئے جدوں لوکاں نے مسلماناں نے کفار نو جدوں ہتھ کڑیاں لائیاں تے ہتھ کڑیاں لا کے جنگی قیدی بنا کے مدینے لے کے آئے انہاں وچ ابو اللاس بن ربی بھی موجود سی ابو اللاس بن ربی بھی موجود سی اور رات دا ویلا امام الانبیاء دے کناں تک چاچے عباس دے جدوں رون دیاں آوازاں آئیاں جدوں کران دیاں آوازاں آئیاں جدوں میرے نبی فرمایا میرے چاچے دیاں رسیاں ٹھلیاں کر دیو نبی نو آن والیاں گلاں دی خبر سی اے چاچا کلمہ پڑھ لے گا نبی کسے نال احسان کردا ہے احسان کرن دی وجہ ہوندی ہے نبی کسے دے دل وچ محبت پیدا کرن واسطے احسانات کردا ہے حضرات دی وقار جنگ بدر دا موقع امام الانبیاء دی بارگاہ دے اندر جنگی قیدی بنا کے ابو اللاس بن ربی بھی آیا امام الانبیاء نے اعلان فرمایا جڑا بندہ مکے دے جتنے بھی جنگی قیدی کافر نے اے جڑا بندہ فدیہ دے گا انہوں چھوڑ دیتا جائے گا فدیہ دین والے نے چھوڑ دیتا جائے گا انہیں جنگی قیدی کافر فدیہ دے رہے نے انہوں نے چھڑیا جا رہا ہے حضرت ابو اللاس بن ربی جے کلمہ چونکہ نہیں پڑھیا اسلام قبول نہیں کیتا سیدہ زینب دے شوہر نے انہوں نے چھڑوان واسطے مکہ
مکے وچوں ایک ہار آیا، ہار نبی دی بارگاہ وچ آیا، اے ہار لے لو فدیہ، ابو لاس بن ربی نو چھڑ دیو۔ ہار کنے بھیجیو؟ نبی دی بیٹی سیدہ زینب نے بھیجیو، سیدہ زینب بنت محمد عربی نے ہار بھیجیو۔ ہار نبی دی بارگاہ وچ آیا، پتہ ہے ہار کیڑا ہے؟ اے ہار ہووے جدو حضرت خدیجہ الکبریٰ نے اپنی بیٹی دی شادی کی تھی تے ہار تحفے وچ دتا۔ جدو ہار نبی دے سامنے آیا، نبی دیاں اکھاں نم ہو گئیاں، رم جم ساون دی چڑی لگ گئی۔ جدو بدل می وسن لگ پے، نبی دی ہچکی بج گئی۔ ہار ول ویکھیو، خدیجہ الکبریٰ یاد آ گئیاں، ام المومنین مومنہ دی ماں یاد آ گئی، حضرت خدیجہ الکبریٰ دی وفا یاد آ گئی، خدیجہ الکبریٰ دی غم گساری یاد آ گئی، وفا یاد آ گئی، غم گساری یاد آ گئی۔ حضرت خدیجہ الکبریٰ دی ول دھیان گیا، آپ رون لگ پئیاں۔ فرمایا میرے صحابہ عرض کیتی یا رسول اللہ یا حبیب اللہ، مدینے دے تاجدارا حکم ہوئے۔ فرمایا میرا دل کردا ہے ابو لاس بن ربی تو فدیہ بھی نہ لیا جائے، اے جڑا ہار خدیجہ الکبریٰ نے دتا سی نا، نبی دی محبت ایویں محبت نہیں ہوندی۔ حضرت ام المومنین خدیجہ الکبریٰ نے اسلام واسطے بڑیاں خدمات سن، اسلام واسطے مال و دولت لٹایا سی۔ اے خدیجہ الکبریٰ دی بیٹی ہے، میرے نبی دی بیٹی ہے، سیدہ زینب سلام اللہ علیہا۔ ہار ویکھیا تے خدیجہ یاد آ گئی، فرمایا صحابہ میں چاہنا وا اے ہار بھی واپس کر دیتا جائے، خدیجہ دی نشانی اے دی زینب ول ٹر جائے تے اے دی میں ایک شرط رکھنا چاہنا، ابو لاس بن ربی دی آزادی دی شرط رکھنا چاہنا۔ یا رسول اللہ جویں تہاڈا حکم ہوے، غلام حاضر نے شرط کی رکھنا چاہتے ہو؟ امام الانبیاء نے فرمایا دی شرط رکھنا چاہنا۔ ابو لاس بن ربی جدو تو ایتھوں آزاد ہو کے واپس مکے وچ جاویں گا، مکے وچ جاویں گا تے مکے وچ جا کے میری دھی جڑی زینب ہے نا اونوں ایتھے مدینے بھیجنا ہے، ایتھوں وعدہ کر کے جاؤ کہ تو اونوں مدینے بھیج دیویں گا۔ آقا جویں حکم ہوے وعدہ کر لیا۔ میں پوچھنا چاہنا جڑے بندے کہندے نے سیدہ زینب تے حضرت خدیجہ الکبریٰ دیاں پہلے شوہر دیاں بیٹیاں نے، نبی دیاں بیٹیاں وچوں بیٹی زینب نہیں، نبی دی کلی دھی سیدہ زہرا ہے۔ میں انہاں نوں سوال کرنا، ام المومنین خدیجہ الکبریٰ دا وصال ہو چکیا ہے، اس تو بعد نبی دیاں متعدد شادیاں ہوئیاں نے، کیا ایک شوہر جدی بیوی وفات بھی پا گئی ہوئے اگوں متعدد شادیاں بھی ہون، بیوی دی وفات تو بعد او دی پہلے شوہر دی اولاد ہوئے او دے نال ایڈی محبت ہو سکتی ہے، ایڈے پیار دا اظہار ہو سکتا ہے؟ اسلام دا سربراہ بن کے بیٹھا ہوئے، نبیاں دا امام بیٹھا ہوئے، ایک جنگی کمانڈر بیٹھا ہوئے، فوج دا جنرل بیٹھا ہوئے، باقیاں لئی قانون فدیہ لینا، باقیاں لئی قانون فدیہ لینا، لیکن زینب سلام اللہ علیہ واسطے قانون بدل جاوے۔ اے شفقت پدری دا اظہار نہیں تے ہور گئی ہے، ایک باپ دا بیٹی لئی محبت نہیں تے ہور گئی ہے، ایک باپ دا بیٹی لئی پیار دا اظہار نہیں تے ہور گئی ہے۔ کدی بیویاں دے پہلے شوہراں دیاں بچیاں نال بھی ایڈی کسے نو محبت ہوندی ہے بھلا؟ میرے نبی دے محبت دا اظہار اس گل دی دلیل ہے کہ نبی دی اپنی سگی بیٹی سی، خلبی بیٹی سی، وہ مکے وچ بیٹھی سی، نبی مدینے وچ بیٹھے سی۔ ہار ویکھیا خدیجہ یاد آ گئی، خدیجہ دی زینب نال محبت یاد آ گئی، اپنی دھی دی محبت نے جوش ماریا، فرمایا فدیہ چھڈ دینے ہاں، بس تو مکے جائیں، مکے جا کے میرے دل دا ٹکڑا زینب مدینے بھیج دیویں، وعدہ کر کے جا تینوں جنگی قیدی ہون تو آزادی مل جائے۔